بسم اللہ الرحمن الرحیم۔ میں ہاں ندیم رضا تے سب توں پہلے پورے جگ وچ وسدے ہر پنجابی نوں مانچسٹر کانفرنس دی کامیابی اتے ڈھیر ودھائیاں۔ ایہدا سہرا جتھے ہر اوس فرد، اوس شخص دے سر جاندا ہے جس نے اپنا ویلا پنجابی کاز واسطے وقف کیتا، جنہے یو کے دے کونے کونے توں سفر کر کے اوس دیہاڑے مانچسٹر آ کے ایہہ ثابت کیتا کہ اوہنوں اپنی ماں بولی نال اج وی عشق اے، محبت اے۔ بیگانیاں رہتلاں اوہدے اندروں اس عشق دی رمق نوں کڈھ نہیں سکیاں۔ بیگانیاں رہتلاں، ثقافتاں، کلچر اوہدے اتے اس قدر اثرانداز نہیں ہو سکے کہ اوہ اپنی ماں بولی نال ناتا توڑ دیوے، اوہ اپنے کلچر نوں بھل جاوے، اوہ اپنی ہوند نوں بھل جاوے، یا فیر اوہ اپنے پنجاب دے اچے شملے دے تاثر نوں اگنور کر دیوے۔ پنجاب دا نام جتھے وی آؤندا ہے، ساڈے تریجے پنجاب چ وسن والے جیہڑے پنجابی نیں، اوہ خواہ لہندے پنجاب نال جڑت رکھدے ہون یا چڑھدے پنجاب نال اوہناں دا تعلق ہووے، اوہ اپنے پنجاب دے نام دے اتے گج وج کے پوری محبت نال، پورے جذبے تے جوش نال اوس تھاویں رلت کردے نیں، اوس تھاویں پہنچدے نیں، اپڑدے نیں، حاضری لواؤندے نیں تے ایہہ ثابت کردے نیں کہ اسیں اپنی بولی، اپنی رہتل، اپنے کلچر نال اج وی اونج ای جڑے ہاں، جیویں ساڈے توں پہلے ساڈے والدین یا فیر اوہناں دے بزرگ جد ہجرت کر کے ایتھے تریجے پنجاب آئے سن، جیویں اوہناں دا رشتہ اوس دھرتی نال مضبوط سی، ساڈی دوسری، تیسری یا فیر چوتھی نسل دا رشتہ وی اپنی بولی، اپنی پچھان نال اج وی اونج ای مضبوط ہے۔ اس کانفرنس دے آہری مدثر اقبال بٹ ہوری سن۔ میرا اوہناں نال بڑا محبت دا رشتہ ہے، عقیدت دا رشتہ ہے، یا فیر انج آکھ لوو کہ میری پنجابی نال گوڑھی جڑت دی اک وجہ مدثر اقبال بٹ ہوری نیں۔ میری پنجابی صحافت دی انسپائریشن وی مدثر اقبال بٹ نیں۔ میں وی پنجابی جرنلزم اوہناں دی وجہ توں شروع کیتا، پنجابی صحافت ولے میں اوہناں دی وجہ توں آیا، اور الیکٹرانک میڈیا یا ساڈا پرنٹ میڈیا یا ساڈے جنے وی پاکستان دے وڈے اخبار ہون، نیوز چینلز ہون، اوہناں نوں میں ترکِ تعلق کر کے اوہناں نال، اوہ صحافت چھڈ کے پنجابی صحافت مدثر اقبال بٹ ہوراں نال شروع کیتی۔ تے الحمدللہ اج میں سمجھدا ہاں کہ بٹ صاحب دی شخصیت دا اثر ہے کہ پنجابی صحافت دا دیوا، جیہدے بارے خیال کیتا جاندا سی کہ شاید ایہہ بہت دیر تک اس طرح بلدا نہ رہوے، ایہہ روشن نہ رہوے، بڑی چھیتی بجھ جاوے، اج اوس دیوے دی لو نال کئی ہور پنجابی صحافت دے دیوے جگ رہے نیں۔ مدثر اقبال بٹ ہوراں دی شخصیت بڑی طلسماتی تے بڑی کرشماتی ہے۔ اوہ شاید ایہدی بنیادی وجہ ہے کہ اللہ تعالیٰ نے اوہناں دی نیت نوں بھاگ لائے۔ اوہ نیک نیتی نال، خلوصِ دل نال، خلوصِ نیت نال جس کم وچ ہتھ پاؤندے نیں، اوتھے اللہ رب العالمین اوہناں دے مقدر وچ خوش بختی نال جوڑ کے، تعبیر کر کے اوہناں دے مقدر وچ کامیابی لکھ دیندا ہے۔ اوہناں نے کدی ایہہ نہیں سوچیا کہ میں اپنے تصور نوں تصویر کرن واسطے ایہہ کم شروع کر رہیا ہاں یا اوس خواب نوں تعبیر کرن واسطے جا رہیا ہاں جیہڑا میں کدی ویکھیا یا میں اج ویکھ رہیا ہاں۔ اوہ صرف اور صرف اپنی منزل ول ٹرنا شروع کردے نیں اور جس نیک نیتی نال اوہناں دا سفر آغاز ہوندا ہے، منزل آپ اوہناں دے پیریں آن ڈگ پیندی ہے۔ جیہڑی مانچسٹر کانفرنس ہے، ایہدے بارے شاید میں وی کسے خوش فہمی دا شکار نہیں ساں۔ شاید مینوں وی امید نہیں سی کہ ایڈی عجلت وچ کیتے گئے فیصلے، اینی جلد بازی دے وچ جیویں ایہدا آہر کیتا جا رہیا ہے اور جس طرح مانچسٹر دے وچ ساڈے بہت سارے لوک موجود نہیں ہن میرے خیال دے مطابق، یا جس طرح پنجاب ہاؤس دے وچ ہر دن دو پروگرام ہو سکدے نیں، تن وی ہو جاندے نیں، کانفرنساں ہوندیاں نیں، شاید ایتھوں جا کے زاہد حسن صاحب یا مدثر اقبال بٹ ہوری دو بندے اوتھے جا کے، یا تیسرا اوتھے عمیر منظور ہے، یا بٹ صاحب دے ہور کافی سارے برخوردار نیں، مصروف ہون گے یقیناً۔ شاید اوتھے جا کے کسے وڈی کانفرنس دا آہر کرنا سوکھا نہیں ہوئے گا۔ لیکن جد اسیں سوشل میڈیا راہیں اوتھوں دے وسن والے پنجابیاں دا رویہ دیکھیا، جس ویلے اوہناں دی جڑت دیکھی، اوہ جذبہ دیکھیا، تے یقین منو حیرانی ہوئی اور انج لگا کہ جیویں اسیں سمندروں پار وس رہے ہاں، اصل پنجاب دے وچ تے اوہ لوک وس رہے نیں۔ اصل پنجاب جیہڑا ہے، دلے دا پنجاب، بلھے دا پنجاب یا فیر شاہ حسین دا پنجاب تے اوہ ہے جتھے پنجابیاں نے بھرویں رلت کر کے ایہہ ثابت کیتا کہ دیس پنجاب نال جڑے ہوئے لوک، دیس پنجاب دی دھرتی نال تعلق رکھن والے لوک کدی نہیں بدلدے، اوہناں دا دل کدی نہیں بدلدا۔ اوہ جسمانی طور تے بھلے پنجاب چوں چلے جان، پر اوہناں دیاں دھڑکناں ایس پنجاب وچ ہی، ایس پنجاب دے کلچر نال، ایس پنجاب دی زبان نال، بولی نال، ایس پنجاب دی رہتل، رشتے، ناتیاں نال اوتھے ہی جڑے رہندے نیں۔ کوئی وی وڈا اکٹھ کرنا یا کانفرنس کرنا ہرگز سوکھا کم نہیں ہوندا۔ خاص طور تے یو کے جیہے علاقے چ، ملک دے وچ، سمندروں پار، جتھے ہر شخص دا اپنے کم نال کم ہے، اپنی محنت کر کے اوہ اپنے رزق روٹی دا بندوبست کردا ہے، اوہدے لئی ٹائم کڈھنا بہت اوکھا کم ہے۔ لیکن میں جیویں عرض کیتا کہ مدثر اقبال بٹ ہوراں دی شخصیت بڑی طلسماتی تے کرشماتی ہے۔ لوک اوہناں نال جڑدے نیں، محبت کردے نیں، اوہناں نال عشق کردے نیں۔ ایہی وجہ ہے کہ ایس ناممکن نوں اوہناں لوکاں ممکن بنایا جیہڑے مدثر اقبال بٹ ہوراں دے حلقۂ احباب چ، حلقۂ ارباب دے وچ شامل سن۔ اوہناں نے دن رات اک کر کے، بڑی کوشش کر کے ایس سفر نوں منزل دے وچ تبدیل کیتا۔ عمیر منظور بڑا اچھا برخوردار ہے، محنتی نوجوان ہے، قانون دی تعلیم حاصل کیتی ہے، ایہنے بڑی محنت کیتی۔ فیر وسیم کاظمی صاحب نیں، بڑے اچھی شخصیت دے مالک نیں۔ میری اگرچہ ایہناں نال ملاقات نہیں ہے، لیکن ایہناں دے بارے بہت بہت مثبت سنن نوں ملدا ہے۔ اعجاز افضل صاحب نیں، صحافی نیں اور ساڈے اک سجن پیارے دے ٹی وی نال جڑے ہوئے نیں، ٹی وی ٹوڈے لئی کم کردے نیں۔ مجید ساجد ہوری اوتھے نیں، ساڈے بڑے پرانے سجن نیں، متر نیں۔ ایہدے توں علاوہ صابر رضا صاحب نیں، بڑی ہی چنگی شاعری کرن والی شگفتہ گمی ہوری نیں۔ ایہناں دے والد وی پنجابی ادب نال جڑے سی، بہت وڈا اوہناں دا نام سی۔ فیر عنبرین ظفر ہوری وی شاعرہ نیں، سماج سیوک نیں۔ ایہناں توں علاوہ احسان شاہد باری صاحب نیں، ریاض جتالا صاحب نیں، اور بہت زیادہ سراہن جوگ ہتھ رہیا، ایہدے وچ کردار رہیا۔ مدثر اقبال بٹ ہوراں دے بچپن دے ساتھی، بہت محبت کرن والی شخصیت، مسلم ہینڈز دے چیئرمین جناب لخت حسنین صاحب، سید لخت حسنین صاحب نے ہر اوہ مشکل آسان بنان دے وچ اپنا یوگدان پایا، جیہڑی شاید اوتھے رہ کے، اوتھے وس کے وی ساڈے سجن متراں واسطے اس مشکل نوں حل کرنا، اس مسئلے نوں حل کرنا سوکھا نہ ہوندا۔ ایہہ سب سجناں متراں نے رل مل کے پنجابی کانفرنس دا بیڑا جیہڑا سی اوہ بنے لایا تے ایہہ اوہ منزل حاصل کیتی، اوہ سنگ میل جیہدا خواب ویکھیا جا سکدا سی، جیہدی تعبیر بارے سوچنا کوئی سوکھا کم نہیں سی۔ لوک ایہنوں ناممکن سمجھ سکدے نیں، کیونکہ پچھلے کئیاں دہائیاں توں لندن، مانچسٹر یا برمنگھم سنے یو کے دے مختلف شہراں وچ کدی وی ایڈا وڈا پنجابی ادبی اکٹھ نہیں ہویا۔ خاص طور تے جیہڑے ایتھے پاکستان وسن والے لوک نیں، جیہڑے پاکستان چوں، دوجے لہندے پنجاب چوں جا کے اوتھے کسے اجیہے اکٹھ دا آہر کرن دا سوچدے نیں، اوہناں واسطے کدی وی ایہہ آسان نہیں رہیا۔ بہرحال، ایہناں دے نال نال تصویر دا اک دوسرا رخ وی ہے، اک ہور رخ وی ہے، اک اوہ ٹیم وی ہے جس نے پوری دنیا دے وچ وسن والے پنجابیاں نوں اس کانفرنس نال جوڑن دی ذمہ داری نبھائی۔ ایہہ بھلیکھا ٹی وی دی، پنجاب ہاؤس دی سوشل میڈیا ٹیم سی، جیہدی اگوائی کر رہے سن بلال مدثر بٹ۔ ایہہ چیف ایڈیٹر وی ہے، نوجوان، مدثر اقبال بٹ ہوراں دا بیٹا وی ہے، لیکن اوہناں دا بیٹا ہونا اک الگ خوبی ہو سکدی ہے، لیکن جتنی محنت ایہہ نوجوان کردا ہے اور جس طرح پنجاب ہاؤس نوں آرگنائز کردا ہے، ایہہ منڈا، ایہہ نوجوان یقینی طور تے سبھے پنجابیاں the hero ہون دے نال نال ایہنوں جنا وی سراہیا جائے گھٹ ہے۔ ایہدے نال علی بابر بٹ ہے۔ 22 گھنٹے دے وچ 24 گھنٹے کم کرن والے لوک۔ علی بابر بٹ نے ایڈیشنز بنوان توں لگ کے، سوشل میڈیا مینج کرن توں لگ کے، پوسٹاں لان توں لگ کے، لوکاں نال گل بات کرن توں لگ کے ہر اوہ ذمہ داری نبھائی جیہڑی اس کانفرنس دی کامیابی وچ کلیدی کردار ادا کرن دی حامل ہو سکدی ہے۔ علی قیصر، ایہہ بہت پیارا اور خوبصورت نوجوان ساڈی کیمرہ ٹیم the head ہے۔ ایہنے جنا وی کیمرے دے متعلق کم ہوندا ہے، اوہ علی قیصر ہی کر رہیا ہے، ایہدی ٹیم کردی ہے، ایہہ ہیڈ وی ہے۔ ایہدے علاوہ ایڈیٹنگ دے حوالے نال، دوجے معاملات دے حوالے نال، پرنٹنگ دے حوالے نال علی قیصر دا ہمیشہ کردار بڑا پازیٹو رہیا۔ علی شاہد صاحب نیں، ساڈے ایڈیٹنگ they head نیں۔ اور پوسٹ پروڈکشن دے بہت سیانے، لاہور دے وچ شاید ہی کوئی اینا سیانا بندہ ہووے۔ بہت تھوڑے لوک نیں جیہڑے علی شاہد ہوراں جنے ٹیکنیکل حوالے نال استاد نیں، گرو نیں۔ ایہدے توں علاوہ عثمان بٹ ہے، بڑا خوبصورت نوجوان، ایہنے وی بڑی محنت کیتی، بڑی کوشش کیتی، دن رات اک کیتا۔ ساڈی ٹیم دے، ساڈے اخبار دے جیہڑے ایڈیٹر نیں، سید قیصر عباس صاحب، عمران نیں، فیر فیصل ہے، بشارت ہے، شہزاد ہے، اس پنجاب ہاؤس دی ٹیم جیہڑی کم و بیش 50 نفوس دے اتے مشتمل ہے، ایہناں سب نے اس کانفرنس دی کامیابی واسطے اپنی دن رات دی آرام، سکون، نیند، سب کجھ قربان کر کے مدثر اقبال بٹ ہوراں واسطے رستہ صاف کرن دی کوشش کیتی۔ ایہہ سارے شکریے، ایہہ ساری سلامی دے وچ جیکر میں زاہد حسن ہوراں دا نام نہ لواں تے بڑی وڈی زیادتی ہوئے گی۔ مدثر اقبال بٹ ہوری زاہد حسن لئی اکثر آکھدے نیں کہ ایہہ ساڈے پنجاب ہاؤس دا اکلوتا دانشور ہے۔ میں سمجھدا ہاں کہ دانشور ہونا، سوجھوان ہونا، لکھاری ہونا اک الگ خوبی ہے۔ ایہہ بہت سارے لوکاں چ ہو سکدی ہے۔ ممکن ہے تسی جس پدھر دا لکھ رہے ہو، اس سطح دے اتے کوئی دوسرا نہ لکھ رہیا ہووے۔ ممکن ہے کوئی شخص تہاڈے توں اچھا ناول وی لکھ رہیا ہووے، اچھی نظم کہہ رہیا ہووے، اچھی تحریر دا ہنر جاندا ہووے، لیکن بہت تھوڑے لوک اوہ نیں جیہڑے زاہد حسن دی سطح تے جا کے، زاہد حسن دی پدھر تے جا کے دوستی دا نبھانا جاندے نیں۔ زاہد حسن ہوری انتہائی محبت کرن والی شخصیت، انتہائی کول آدمی، جو اپنی جس مقام تے رب نے اس شخص نوں احترام دتا، جو مقام اللہ تعالیٰ دی ذات نے دتا، اس توں بعد عاجز رہنا، اپنے آپ دے وچ اپنے آپ نوں غرور توں بچانا، اپنے آپ نوں تکبر جیہی لعنت توں محفوظ رکھنا رب دے نیک بندیاں دا وصف ہوندا ہے۔ تے زاہد حسن ہوراں وچ ایہہ وصف موجود ہے۔ زاہد حسن ہوری بہت اچھا لکھدے نیں، بہت کمال آدمی نیں۔ اور اگر میں گل کراں تے اس کانفرنس دی تحریک ہی زاہد حسن ہوراں توں ملی۔ زاہد حسن ہوراں دی تجویز سی کہ اسی اوتھے جا رہے ہاں تے اسی اک اچھی کانفرنس آرگنائز کریے۔ ایہہ سبھے دوستاں نے، ایہہ سبھے سجناں متراں نے مدثر اقبال بٹ ہوراں دی اس محبت دا حق ادا کیتا ہے جیہڑی 35-40 ورھے توں روزوار بھلیکھا دی صورت اوہ اس دھرتی نال کر رہے نیں۔ تے سجنو مترو، بڑی محبت کرن والے پنجابیو، تہانوں بہت مبارک ہووے، ڈھیر ودھائیاں ہون۔ خاص طور تے جیہڑے لندن وسن والے نیں، اوہناں نوں ڈھیر سلاماں۔ اور مدثر اقبال بٹ جی، تسی اوہ کر وکھایا ہے جیہڑا شاید تہاڈے توں علاوہ کوئی ہور نہ کر سکدا۔ تسی مثال قائم کر چھڈی، تسی ایہہ ثابت کر دتا کہ اگر تسی سچے عاشق ہو، اگر تہاڈے عمل دے وچ کوئی لالچ نہیں ہے، اگر تہاڈے کسے کم دا مطلب یا کم دا مقصد ذاتی مفاد یا فائدہ نہیں ہے، تے رب تعالیٰ تہاڈے تے اینی مہر کرے گا، اینی مہربانی فرمائے گا کہ تہاڈے لئی سفر آسان کر دے گا، منزل دا پینڈا جیہڑا، پندھ جیہڑا ہے، اوہنوں سکیڑ دے گا۔ تے رب دی اس توں وڈی نعمت کی ہو سکدی ہے کہ تسی خواب دیکھو، اوہ تعبیراں عطا کر دیوے۔ تسی تصور کرو، اوہدی مہربانی، اوہدی نعمت نال تہانوں اوہدی تصویر میسر آ جائے۔ تے ایہہ کانفرنس مدثر اقبال بٹ ہوراں دی وڈی کامیابی دے نال نال ہر اس پنجابی دی کامیابی ہے جیہڑا دنیا بھر دے وچ اپنے کلچر، اپنی رہتل دا جھنڈا اچا ویکھنا چاہندا ہے۔ جیوندا رہوے ساڈا چڑھدا پنجاب، سلامت رہوے لہندا پنجاب، تے جگ جگ جیوے تریجا پنجاب۔ ہر اس پنجابی نوں سلام جنہوں اپنی رہتل، اپنی مٹی تے اپنے دیس نال پیار ہے۔ اجازت دیو، رب راکھا۔